الرحمن الرحیم۔ دو چار دوہڑے، فرمائش وی آ تے حکم وی آ۔ ساڈے لڈے ویر رائے ازری کلیار صاحب اور انہاں دے ہمراہ بھائی عدیل صاحب، میرے نال پنجابی دے نامور شاعر استاد مسعود مخلص صاحب۔ رائے ازری کلیار صاحب، جناب دی نذر دوہڑا۔ اگے بہوں پیا کیتا ہے مگر تہاڈے ہن امن حرام نہیں کرنا۔ چٹا دیں تاں کے ہن ذکر تہاڈا کدی ڈھلدی شام نہیں کرنا۔ میں پاگل آں میرے جذبیاں دا جداں توئیں احترام نہیں کرنا۔ تینوں دنیا رستم مرشد من لے، میں بشر سلام نہیں کرنا۔ رائے ازری کلیار صاحب، عدیل بھائی، استاد مسعود مخلص صاحب، لفظاں تے توجہ۔ ساری زندگی وچ خودداراں کیتا ہے ہک توئیں انسان دا میلہ۔ کلیار بھرا ہن نہ رسیو ایں تاں کوئی نہیں کرنا تیرے مگر جہان دا میلہ۔ اگے توئیں ٹھگ باز دی ذات کرایا ہے پورے پاکستان دا میلہ۔ آپے سڑسیں رستم جدن بھنویسیں میرا سجن قرآن دا میلہ۔ واہ واہ۔ رائے ازری کلیار صاحب، عدیل بھائی، لفظاں تے توجہ۔ مینوں پٹ نہیں سانول بے تکیائی توں، بیکار سروٹا میں نہ۔ کلیار بھرا تیری ذات نوں چھاں تاں دے سگنا، بھاویں بوہڑ دا بوٹا میں نہ۔ عدیل بھرا، رہیا وعدہ جیندیاں پیگھ پرائی تے، لیندا حرص دا جھوٹا میں نہ۔ باقی ملک دی رستم سونہہ نہیں دپدی، تیرے کان ملوٹا میں نہ۔ بلا تمہید آخری قطعہ اپنے لڈے تے شہزادے ویر رائے ازری کلیار آف سیدوآنہ اور عدیل بھائی۔ انا دی اگ پئی بلدی اے، بجھا سگنا ایں تاں بسم اللہ۔ وفا دے پور بڈدے نوں بچا سگنا ایں تاں بسم اللہ۔ کلیار بھرا میرے رستم محل کوئی نوں، تینوں میں صاف دس چھڈیا اے، اے رت رنگین پکھیاں وچ نبھا سگنا ایں تاں بسم اللہ۔ بھئی تھر بھج ویندن زندگانی دے، جداں لگدے دور ہو ویندن۔ پے ویندن فرق پریتاں وچ، دل ترٹ کے چور ہو ویندن۔ تے نہیں تردے بیڑے سنگتاں دے، خالی بھرے ہوئے پور ہو ویندن۔ او چنگاں مخلص آن کے باہندیاں نہیں، ٹھڈے جدن تندور ہو ویندن۔ عدیل بھرا، ازری کلیار صاحب، بھائی توں تاں آکھیا میں توڑ نبھیساں، دیہوں چار نبھا نہیں کیتا۔ سن توڑ دے مخلصین وکھا کے کائی فرض ادا نہیں کیتا۔ تے کنڈ لائی ای سجن شریکاں وچ، او توئیں شرم حیا نہیں کیتا۔ او بے لجیا اجن توں جیندا وتنا ایں، تینوں غرق خدا نہیں کیتا۔ میاں صاحب، جے میاں صاحب بھائی، ست پیڑھیاں تائیں نہیں سنگ ترٹدے، سپی ہووے خون دی اصلی۔ او چائی رکھدن گڈھڑی سانگیاں دی، بندے جیہڑے ہوندے نسلی۔ تے گلاں وائے توں ڈھیر نہ کیتیاں کر، او کجھ ویکھ اوقات تے پسلی۔ توئیں مخلص کل نوں بدل وینا اے، ہویوں سجن بٹیرا فصلی۔ میاں کلیار، ازری کلیار صاحب، عدیل بھائی، رستم صاحب بھائی، کوئی رہندا ای منکھ تاں سجن مٹھا، ہو پوری دل دی کر منشا لے، کر فکر نہ میری زندگی دا، گھوڑا اپنا یار بھجا لے۔ تے ساڈے نال سواد تے ساجھ نہ رکھ، او مخلص تے ظلم کمال اے، ہو میرے رل کے نال شریکاں دے، توں وی ڈھول بندوقاں چا لے۔